جس گھر قرآن ہے اور ہر گھر ہے قرآن اسی گھر رکھ دے ضرور ہاں باویں سنکارے تے لے کے رکھنا پاؤں رکھ دے ہیں لیکن جس گھر قرآن ہے اور قرآن تے گرد جم گئی ہے گٹا چڑھ گیا اچھا یہ گٹا کسی بھی کتاب تے کیوں چڑھتا ہے بول دے نہ ہو جدو کسے پھولنا نہیں کسے ان ہاتھ نہیں لینا تو پھر او دے اتے باجی جس گھر وچ قرآن ہے تے او دے اتے گٹا ہے میں آدھا ہونا وہ گٹا قرآن تے نہیں تیرے مقدران تے بھائی چڑھ گیا وہ تیری قسمت تے چڑھ گیا وہ گرد و غبار تیرے بختان تے چڑھ گیا ہے وہ بدبخت جی دے گھر قرآن تے گٹا چڑھ گیا کیوں اس پڑھے ہی نہیں ظالم قرآن ہے گھر لیکن پڑھیا نہیں پجے جان گے تو تویز لے آکے گھر رکھن گے برکت ہوئے بلیا تویزہ نال برکت ہونی آئی یا قرآن پڑھن نال برکت ہونی آئی قرآن نو ہاتھ نہ لائیے ایمانداری نال دسو مولا حسین دے بارے سنیا نے پر نیزے تے قرآن پڑھے آنا تو ایڈی جو گلی کوئی نہیں اتھے پڑھنے دی کی لوڑا یہ کہ ساری عمر جو سید پڑھ دے رہے ہیں نیزے تے پڑھنے دی کی لوڑا ہے جو نیزے تے پڑھے آنے تے دا مطلب ہے تو انتس یا نے بھئی پڑھے آجے پر شابہ میں ملنگان دے انہاں کہے انہاں جو پڑھ چھڑیا ہے مڑھون سان کھڑی لوڑ میں کہے سواد کڑ چھڑیا ہے بھائی جتنے تسی بیٹھے ہو تو اڈے چکو پتہ لئی ہونے جڑے سویرے اٹھ کے قرآن پڑھ دے ہونے باقی چھوٹی دے سجنوں اور ساتھیوں اپنے گھراں وچ قرآن دی تلاوت دا رواج بناؤ میرا اللہ حکم فرماندا ہے فَقْرَؤُوا مَا تَيَسَّرَ مِنَ الْقُرْآنِ ایمان والو اللہ با قرآن پڑھیا کرو میرے عزیزوں میرے دوستوں میرے اللہ فرما دے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا ذرا دو زور نہ لکھو سبحان اللہ پتہ لگے نا بھئی ہونتے کچھ بول دے بیٹھے عزیزان محترم میرے سجنوں میرے بیلیوں اللہ فرمان دینا ورتلی قرآن ترتیلا اگر کوئی بابا جی کہندے نے میں نو قرآن پڑھنا نہیں ہوتا میں آکھاں گا بابا جی بہانہ نہ کرو ہر گھر وچ موبائل پے ہوئے نے کسے منڈے نو آکھیا کرو سویرے سویرے قرآن دی تلاوت لا دے سونی لیا کرو برکت مڑ بھی ہو جائے گی لیکن بہانے بنا کے قرآن دی تلاوت تو نسو نہ یہ گھراں وچ برکت چاندے ہو تے گھر وچ قرآن پڑھیا کرو گھر وچ قرآن پڑھایا کرو گھر وچ قرآن پڑھیا کرو قرآن سمجھیا کرو قرآن تے غور و فکر کیتا بندہ فقیر دی گل سن رہے ہو نا یہ نہیں سنیا ہے نا انہیں دے اتے کو جا کے عمل دی بھی ذہن بڑھایا ہے میں کسی بندے نال کوئی مطالبہ نہیں کردا نہیں تو میں آکھنا ہاں بجڑے روز سویرے پڑھ دیو ہاتھ کھڑے کرو پر میں نہ ران دیو کچھ سنگی وچ مہربانی کیتی بیٹھے نہ آ گئے نے مڑ نکھیڑے نہیں چنگے ہوندے انہاں دے جو پیاں گھر جا کے مڑ پڑھ سڑ توجہ ہے کہ نا بھائی ویسے میرے نال کوئی تو ان اختلاف ہو سکتا ہے لیکن کیا اس گل نال اختلاف کرو گے کہ مرشد حسین نیزے تے قرآن پڑھیا ادھر اختلاف کرو گے تے تو ان کون اوڑتا ہے بنا پڑھیا ٹائم تے تواڈے کول ہے کیونکہ فیس بک تے بڑی پڑھ دیو جے تواڈے کول ٹائم نہ ہوے تے فیس بک کیوں پڑھ دیو او تے پڑھنے جوگا ٹائم لب جاندا ہے سانو تے قرآن پڑھن جوگا نہیں لبدا فیس بک پڑھنے نا بلکہ بڑی پڑھنے سون لگیا سرانے پیا ہوندا ہے موبائل
کوئی ایسیاں دے نال محبت نہیں میں ساؤن لگیا بھی آندن با دور نہ ہوئے روے ہاتھ دی پہنچ ایڈی کوئی دے نال پیار ہے اینو جو ٹائم دے لیا جائے قرآن پڑھن دا ٹائم کیوں نہیں جس بندے نے قرآن نہیں نہ پڑھنا بھائی جی وہ دے گھر برکت نہیں آ سکتا وہ جنہ مرضی سو ٹیلے لال جنہ ٹیلے لگدا سلال ہے برکت تا ہونی ہے جدو اس گھر وچ قرآن پڑھنا ہے تے نماز پڑھنا میرے عزیزوں میرے دوستو حضرت علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ فرما دیں وہ معززی تھے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے تاریک انہوں نے اللہ نے بلندیاں دیتیاں یا عروج دیتا کیونکہ قرآن پڑھ دیا اقبال فرمانے نے سے قرآن اگر ہم نے نہ بھلایا ہوتا یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا اگر اساں قرآن نہ بھولے ہوندے آج رات نہ بھولے ہوندے عزیز من لوگاں قرآن پڑھنا چھوڑ دیتا ٹی وی ہر گھر میں چلتا ہے دن بھی چلتا ہے تے رات بھی چلتا ہے چونکہ ٹی وی دی تبلیغ دن رات ہوتی ہے تو بے حیائی ود رہی قرآن پڑھی دا تے حیات شرم ودنا عزیزان من اور میں تو انہیں بھی آکھاں گا اپنے بچیاں نو قرآن پڑھایا کرو اپنے بچیاں نو اور جنہیں تسی بڑے بیٹھے ہو نا اگلا پڑھے آجے دوبارہ پڑھو کسی حافظ نو عالم نو پڑھے بندے صحیح قرآن دوبارہ سناؤ پرانے زمانے دا جڑا تسی مجہول پڑھیا سی نا قرآن پاک مجہول لے جے وچ وہ دے بہت ساریاں غلطیاں نہیں کسی علماء عالم کو بے کہتے صحیح کراؤ بایو ڈیٹویشن جو دے لیں دے تھوڑے جی قرآن دی بھی دے لیں فزکس دی دے نو لیں دے باسی فزکس دی ٹویشن دے نہیں ہے ساڑھا منڈا پہ فزکس پڑھ دے تو قبر تے فزکس پڑھیں صحیح فائدہ سواد ہونے یا قبر تے قرآن پڑھی تے سواد ہونے بچیان قرآن پڑھاؤ بچیان قرآن پڑھاؤ اور اس بندے کو پڑھاؤ جنہوں قرآن صحیح ہوتا ہے ادھیا مولویان بھی قرآن صحیح کو نہیں ہوتا ادھیا مولویان بھی قرآن صحیح نہیں ہوتا پڑھنا ہمیں ادھیا میں ڈر کے بیان تو پیران 90% نو قرآن پڑھنا کو نہیں ہوتا قرآن انہوں نے کی پڑھنا ہوتا ہے وہ آ جان تے دعا آستے بھی مولوی منگار کے لیا بھی دا مولوی صاحب تو سی دعا باستے آ پیر نو آئے ہو سکیا وہ نقد ہی نہیں منگی میں کہ سبحان اللہ کوئی سمجھ آئیے کوئی نہ پیر آئے ہیں تو نہ دعا کدی نہیں منگی منگن بھی تے اندر ہی منگ دیں منہ چو باہر نہیں دعا کٹ دے میں کہ چنگا کر دیں باہر کڈی کسے سن لی تو ساکھنا بچا جتے منگن دا بھی کوئی نہیں نیاؤں ہی نہ دے آکھیں ڈینا کی ہے کچھ جانے من سمجھ آئیے کوئی نہیں آئیے بھائی اتھتا آوے دعویٰ بگڑیا بیا سو اپنے بچیاں نو کسے صحیح مستند کاری عالم حافظ کول قرآن پاک پڑھاؤ اور اگر وقت نکال سکو تو عرض کرانگا خود بھی پڑھو قرآن پاک صحت الفاظ نال پڑھنا یہ ضروری ہے صحت الفاظ نال قرآن پاک پڑھو کم از کم پڑھ دیا مر گئے تو طالب علم دی حیثیت نال اٹھاں گے کہ یا اللہ آج پڑھ دے پہ آئے تھے آگئے تو ہو سکتا ہے سائیں آنکھیں پہ پھر آجے تھا پڑھ دا پہ آئے چھاڑ دے تو بھائیہ کسے کھاتے اگر لگو تو صحیح نہ تو اسی بالکل ہی تھپ چھڑے آئے نہ کرو رمضان شریف پہ ہوتا ہے ذہن بناؤ رمضان شریف پہ ہوتا ہے ذہن بناؤ تراویح وچ قرآن سنن دا تراویح وچ قرآن سنن دا ذہن بناؤ اور قرآن پڑھن دا ذہن بناؤ قرآن دی تلاوت دا ذہن بناؤ اپنے گھراں وچ قرآن پڑھیا کرو
مسجد بھی پڑھو تو بڑا ثواب ہے، لیکن جدو گھر چ بلند آواز نال قرآن پڑھو تو جتھے جتھے قرآن دی آواز جائے اتھوں نحوست گھٹدی جاندی، اتھوں بیماریاں نسدیاں جاندیاں۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ پاک اتنے شفاواں دیندا ہے، اتنے برکتاں دیندا ہے، اتنے رحمتاں نازل کردا ہے۔ جتھے جتھے قرآن دی آواز جائے گھراں وچ اللہ دا قرآن پڑھیا کرو۔ اگر برکتاں چاہندے ہو تے اپنے گھراں وچ اللہ دا قرآن پڑھیا، گھراں وچ سکون چاہندے ہو تے گھراں وچ اللہ دا قرآن پڑھیا کرو۔ قرآن کریم دی تلاوت نو معمول بناؤ، سویرے اٹھدیاں پہلی باری متھے قرآن دے لگیا کرو۔ بندے آندے نہیں جدو کوئی کام ڈنگے انہیں تے آندے آئی پتہ نہیں سویرے سویرے کیڑا کڑما بندہ متھے لگا، آئی سارا دے بڑے پٹھے کام ہوئے۔ میں کہے کرماڑا یوں ہیں آپ تے سویرے اٹھ کے بندیاں دے متھے لگن تو پہنا کلام الہی دے متھے لگا، تیرا سارا دے ہی سونا لنگے۔ کی خیال ہے بھئی بندہ سویرے اٹھ دیا قرآن دے متھے لگ لے تے یہ بہانا تے کوئی نہیں نہ باج پتہ نہیں متھے کندے لگے ہے۔ تے جے 9 بجے اٹھنا ہوئے ستیاں تے مڑ اٹھ دیا متھے بندہ شیطان دے لگا اور کی دے لگا؟ نہ نماز پڑھی، نہ قرآن پڑھیا، نہ وضو کیتا، نہ منہ دھوتا، اڑ دھوتا، بندہ جی دے جائے نا حسد پھیلائے گا۔ ٹی وی ویندے ہیں سو جانا ہے، موبائل ویندے ہیں اٹھ بانا ہے تے آکھنا برکت نہیں ہوندی پئی ساڈے حال جی سکون کوئی نہیں، کوئی تویز ہے کوئی ہے توجہ ماں کوئی انج دا دیو نہ شاہ جی جتنے ایسی گھر دے جیاں انہیں دے اپنے اپنے منہ اے بندے مسئلے بیان کر دے انج دا دیو نہ انج میٹر گھومے تے سارے آپ اپنی تھان تے سوڑانے سدھے ہو جان۔ میں نہ قرآن پڑھ سجنا اپنے گھر رب دا قرآن پڑھنے دا معمول بنا، اپنے گھر وچ تلاوت کلام مجید دا ذہن بنا، تیرے گھر رب دیاں برکتاں نازل ہون گی۔ کوئی لمحہ ایسا نہ گزار جڑا رب دی یاد تو غافل ہو جائے۔ اپنے رب نال سلو کرتے رب دے نیڑے ہو جائے، کدے بجا پھرنے بندیا۔ حضرت سلطان بہو رحمۃ اللہ تعالی علیہ فرمانے جو دم غافلی سو دم کافرے تے سانو مرشد سمجھایا سنیا سکھنے گیاں کھل اکھیاں تے اسی جت مولا والے لایا ہو کیتی جا حوالے رب دے تے اسی ایسا اس میں کمال